ایمان والے حضرت آدم علیہ السلام کو لے کے قیامت تک جتنے بھی آئے نے یا آن گے، چاہے وہ زندہ نے چاہے وہ فوت ہو چکے نے، رب دے فرشتے انہاں واسطے کی کرتے ہیں؟ ویستغفرون، بخشش دیاں دعاواں منگدے ہیں، للذین آمنوا، انہاں لوکاں واسطے جڑے ایمان والے نے۔ پتہ کی چلیا فرشتے جڑے ایمان والے نے چاہے وہ زندہ نے چاہے وہ فوت ہو چکے نے، انہاں واسطے بخشش دیا دعاواں کرتے ہیں۔ ہوں فرشتیاں نوں کون روکے؟ کیوں فرشتیاں نوں صرف ایک دن واسطے نہیں، ایک مہینے واسطے نہیں، ایک سال واسطے نہیں، ایک صدی واسطے نہیں، بلکہ ہر ہر لمحے، ہر ہر منٹ دے اندر، ہر ہر گھنٹے دے اندر، ہر ہر دن دے اندر، ہر ہر ہفتے دے اندر، ہر مہینے دے اندر، ہر سال دے اندر، ہر صدی دے اندر، جدوں دا اللہ کریم نے انہاں فرشتیاں نوں پیدا فرمایا ہے، انہاں دی اے بیوٹی لا دتی، فرشتیو تسی میرے عرش نوں اٹھانا ہے، عرش نوں اٹھا کے کچھ فرشتیو تسی میرے عرش دا طواف کرنا ہے، اس تو بعد تساں کی کرنا ہے؟ جو سب بحونا بحمد ربیہم، اللہ پاک دی پاکی نوں بیان کرنا ہے، اللہ پاک دی حمد نوں بیان کرنا ہے۔ ویستغفرون للذین آمنوا، اور جڑے ایمان والے نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کرنی ہیں۔ ہن اسی اہل سنت و جماعت اپنے جڑے فوت ہوندے نے انہاں واسطے دعاواں کرنے ہیں کہ نہیں؟ جنازے تو بعد دعا، تسی کہنا دعا، جنازے تو بعد دعا، جنازے دے وچ دعا، قبر دے وچ لٹان لگیا دعا، قبر دے وچ لٹا کے پھر دعا، 70 قدم واپس آ کے دعا، کار آ کے دعا، کلاں تے دعا، ساتے تے دعا، دعا کہنا ہے، ساتے تے دعا، چیلم تے دعا، گیارہویں نوں، بارہویں نوں، میلاد نوں، شب رات نوں، جدو بھی فوت شدہ واسطے دعا کرنے آ فرشتیاں دی سنت ادا ہو جاتی ہے۔ سبحان اللہ۔ ہن ایک گل اللہ دے قرآن وچ لکھی ہے، پر ایک قرآن اونوں سمجھ وچ آئے گا جنہیں مولا حسین دے نانا جان دی محبت دے وچ بٹھائی۔ سبحان اللہ۔ سلطان فرماندے نے جے کرتی نصیبی انہاں دے باہو
سر نظرانہ در دے سمجھے نہیں
محمد کریم علیہ السلام اللہ دے رسول نے قال نعم حضرت ابو مسلم خولانی مرد مومن کہن لگا ہاں میں مننا وا گواہی دینا وا محمد مصطفی علیہ السلام اللہ دے رسول نے سبحان اللہ اسود انسی نے پھر آکھیا مینو نبی مننا ہے رسول مننا ہے حضرت ابو مسلم خولانی کہن لگا میں تیری گل سندا نہیں وہ کہن لگا محمد مصطفی علیہ السلام نو اللہ دا رسول مننا ہے صحابی کہن لگا ہاں میں مننا وا بار بار گلا ہو رہی نے جدو باری آدھی جھوٹے شخص دی جھوٹا نبوت دا دعویٰ کرن والا صحابی آدھا تیری میں گل سندا نہیں پھر انہیں کی کیتا اسود انسی نے انہیں ایک کیتا فامر بنار عظیمت بہت عظیم شان جگہ دے اندر بڑی گہرائی دے اندر تے اونچائی چوڑائی لمبائی دے اندر اگ نوں جلایا گیا جس نے اگ جل گئی اگ بل دیے پئی ثم الکیہا فیہا ابو مسلم پھر اگ دے وچ میرے آقا دے صحابی نوں پھینکیا گیا صحابی نے اگ وچ جانا قبول کر لیا ہے مگر جھوٹی نبوت دا دعویٰ کرن والا اون دی گل نوں سنیا بولو گل نوں سنیا نہیں سنیا پھر کی ہویا فلما تدرعو فقیل له انتو انکا جدو حضرت ابو مسلم خولانی اگ وچ گئے نے اگ گلزار بن گئی اگ دے وچ حضرت ابو مسلم خولانی نے نماز نوں نیند لیا سبحان اللہ ذوق نال کہو سبحان اللہ صحابی رسول نے نماز پڑھنی شروع کر دیتی لوگ حیران رہ گئے کچھ بندے سوچن لگ پئے جی جھوٹا ہوندا تے جل جاندا تے نماز پڑھی جاندا انہاں اسود انسی دی نبوت دا انکار کیتا اسود انسی کہن لگا جلدی کرو اینو اگ دے وچوں باہر کڈو اینو اگ دے وچوں باہر کڈ کے واپس شہر مدینہ بھیج دیو حضرت ابو مسلم خولانی اگ وچوں باہر آیا فآت المدینہ جدو مدینہ طیبہ آیا وقد قبض رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول کریم علیہ السلام نے دنیا تو ظاہری پردہ کر لیا بس تک لگا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حضرت ابو بکر صدیق دا دور خلافت فانا رحلتہ بباب المسجد فداخل یصلی الی قاریت فبصر به عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق حالی ابو مسلم خولانی مسجد نبوی شہر مدینہ پاک نہیں آیا آپ نے پاک عمر نال لیا لے کے مسجد نبوی دے دروازے تے آیا مسجد نبوی دے دروازے تے آ کے پاک ابو بکر صدیق نے آپ دا استقبال کیتا سبحان اللہ استقبال کیتا حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ فاروق اعظم کہنے لگے لوگو جن نے اللہ دا شکر ہے تم پتا عمر پھر حضرت عمر پاک نے دیکھیا رون لگ پے وا آتا بھی حتا اجد سو بین و بین ابی بکر رضی اللہ تعالی عنہ ایک پاسے پاک ابو بکر دی ذات ایک پاسے پاک عمر دی ذات وچکار حضرت ابو مسلم خولانی نو بٹھایا حضرت پاک عمر نے حضرت ابو مسلم خولانی دی فقبلہ آپ دی پیشانی تے بوسا دتا رب دا شکر ادا
صلی اللہ علیہ وسلم من فعل به کما فعل ابراہیم خلیل اللہ. تیرا شکر ہے اے اللہ, تیرا شکر ہے اوتر تو ابراہیم علیہ السلام تے اگ نو گلزار کیتا ٹھنڈی کر دتا, ادھر ساڈے سونے نبی دے امتی ابو مسلم فولانی دے اوتے اگ نو ٹھنڈا کر دتا. سبحان اللہ. اور دوسری جان حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے, او آدمی جتا نام مسلمہ قذاب سی, انہیں نبوت دعویٰ کیتا حضرت خالد بن ولید نو. حضرت ابو بکر صدیق نے 13,000 دی فوج دے کے بھیجیا. توجہ ہے نا, دنیا دارا دیا محفلوں تو ساڈے نا انہوں نے عاشق ٹائم نال پہنچ جاندے. بھائی میں کسی مراد نہیں کرنا چاہتا, دنیا دارا دی محفل ہوئے تو اِسی کی کرنے آ, پہلو جمعے کا دن ہوئے, محفل ہوئے, عید ہوئے, شبرات ہوئے, میلاد ہوئے, اسی ٹائم نال آئے. حضرت ابو بکر صدیق نے حضرت خالد بن ولید کو 13,000 دی فوج دے کے کتنے بھیجیا؟ مسلمہ قذاب نے نبوت کا دعویٰ کیتا سی اور 60,000 دی فوج لے کے نا صحابہ کرام تے حملہ کرن دی تیاری کی تھی. حضرت ابو بکر صدیق کو پتا چلیا, آپ نے فرمایا اپنے نے 13,000 صحابہ جڑے اس وقت موجود نے انہاں نو لے جاؤ تے جا تو واسطے جہنم کرو. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لشکر نو روانہ کیتا, ہن ایک پاسے 13,000 نے, دوجے پاسے 60,000 کنے نے 60,000 تے 13,000 نے یہ بھی آخیا اے ابو بکر وہ اپنی جگہ تے جتھے لگے نے لگے رہن دے سی, اپنی نماز سدھی کریے, اپنا روزہ سدھا کریے, اپنی زکات اپنا جو ہے صاف سیدھا کریے, انہوں نے اپنی جگہ پہ عمل کر دیو. صحابہ اکرام نے یہ گل کی تھی نہیں. مولانا خادم حسین رضوی صاحب سنے نام جنہیں جنہیں سنیا کبھی نہ سبحان اللہ. سبحان اللہ. فریدی صاحب ایک بار پھر کہو سبحان اللہ. سبحان اللہ. بھاری تشریف کو بہت سبحان اللہ. بابا جی بھاری یاس بھائی یاس چھپ کر کے پریشان بیٹھے نے یار. مولانا خادم حسین رضوی صاحب فرماتے ہیں میں ملک شام حضرت خالد بن ولید کی قبر تے گیا ہوں. سبحان اللہ. تے جا کے تلوار نو ویکھے آئے. سبحان اللہ. تلوار نو ویکھے میں پھڑے آئے تے میں تو اٹھائی نہیں. وہ تلوار میں تو اٹھائی نہیں. اج بھی حضرت خالد بن ولید ملک شام دے اندر آپ دی قبر ہے, آپ دیو تلوار بطور تبرک موجود ہے. حضرت خالد بن ولید شہر مدینہ تو چلے 13,000 دا لشکر لے کے جن نے نبوت دا دعویٰ کیتا انہاں نال جنگ کرنی شروع کر دتی. وہ رب نو ایک من گئے سی, نبی علیہ السلام نو آخری نبی نہیں سی منتے. پھر ہویا کی صحابہ کرام نے جنگ کیتی, صحابہ اکرام نے جاندیا نال نعرہ ماریا نعرہ تکبیر نعرہ تکبیر. دوجی طرف وہ بھی نعرہ تکبیر دی آواز آئی. وہ جنہ نبوت دا دعویٰ کیتا انہاں دے لوکاں نے بھی نعرہ تکبیر اللہ اکبر ماریا. ہن آپس دے اندر اوتر بھی اللہ اکبر دی آواز, صحابہ بننے بھی اللہ اکبر دی آواز. حضرت خالد بن ولید نے آکھیا پیارے صحابہ اوتر بھی اللہ اکبر دی آواز,
ادھر بھی اللہ اکبر دی آواز ہے آ ہن آپا نارا ماریے بنا دا شعار المسلمین آپا او نارا ماریے جڑے مسلمان ہر میدان دے اندر نارا مار دے نے صحابہ کہن لگے فنا دا یوم عیدل یا محمد یا رسول اللہ صحابہ نے کیڑا نارا ماریا سارے بولو کیڑا نارا ماریا جی ہن بکری آپ بگیاڑ دے منہ وچ جانا چاہے تے اونوں چھیڑو کیویں روکے نہیں روکدا شیاطین ملوکیت کی آنکھوں میں ہے وہ جادو شیاطین ملوکیت کی آنکھوں میں ہے وہ جادو کہ خود نخچیر کا دل ہے صحابہ فرما دے نے اسی نعرہ لایا یا رسول اللہ صحابہ فرما دے نے اسی 21,000 جنہاں نے نبوت دا دعویٰ کیتا 21,000 انہاں نوں واسلے جہنم کیتا باقی دوڑ گئے مسلمہ کذاب حضرت وحشی رضی اللہ تعالیٰ عنہ نے واسلے جہنم کیتا صحابہ فرما دے نے اے نعرہ لان دی دیر سی رب نے سانوں کامیابیاں عطا کر دتیا پتا کی چلیا پتا اے چلیا صحابہ کرام نے ختم نبوت دے منکراں نال سمجھوتا کیتا بولو سمجھوتا کیتا جڑا سرکار علیہ السلام دی آخری نبی ہون دا انکار کرے صحابہ نے سمجھوتا کیتا نہیں پاک ایمان امام علی مقام نو یزید نے اپنے دربار وچ بلایا اے نبی گل سنو گے تاریخ الخلفاء دے حوالے نال ساڈا ایمان لٹیا جا رہا ہے ایمان لٹیا جا رہا اچھا یار ایس ممبر تے جاہل بندہ بہ سکتا ہے نہیں یہ کنے گھر دا ممبر ہے پان کراں گا اسی قوم نو ناراض نہیں کرنا چاہندے اسی قوم نو راضی رکھنا چاہندے ہاں ایس ممبر تے کو جاہل بندہ نہیں بیٹھ سکتا ختم نبوت دا غدار نہیں بیٹھ سکتا جڑا بڑا تخت ہے ہیں انگریزی یورپی تہذیب دے دل دادے دین تو کورے جدو ساڈے امام بن جا پھر قوم تے اللہ دے عذاب آنے شروع ہو جائے قوم تے اللہ دے عذاب آنے شروع ہو جائے پاک امام نے بلایا پاک امام گئے ویکھیا یزید دے ہاتھ وچ شراب امام پاک نو کہن لگا پی لے آپ نے فرمایا میں شراب پینی میرے نانے دی شریعت وچ حرام ہے میں نہیں پینی پھر کی ہویا پھر گویا یزید نے دشمنی کرنی شروع کر دی کہن لگا جی انہوں شہید کر دیتا جائے کہن لگا یا میری کار بیعت یا پھر شہید ہونے واسطے یزید دی کیڑی برائی ویکھی شراب بولیے یار شراب اے کتاب میرے ہاتھ وچ پڑھی تاریخ الخلفاء بیرون تو منگائی 1650 دی کتاب آئی سب کی لگے آ رہے نا کتاب والا مولانا یوسف رضوی صاحب آئے سی نا انہاں مہدیاں نال ویلا کہ بخاری پڑھی سانو کی لگے اپنے کما چ مصروف آ نماز دی فکر نہیں ہاں جی روزے دی فکر نہیں مسجد دی آبادی دی فکر نہیں توجہ کیجیے پاک امام نو کہن لگا یا میری بیعت کر تے یا پھر شہید ہون واسطے آپ نے بیعت کیتی ہے نہیں کی جرم سی ہوندا